الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. کوئی زبان خاموش نہ ہوے, سارے محبت نال آقا دی ذات تے ٹھہر کے درود شریف پڑھو چا. اللهم صل على سيدنا ومولانا وملجانا محمد مبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي یا مکی یا مدنی یا عربی یا رسول اللہ. آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو بڑی خاموشی نال تو سسن دے پے, اللہ پس سب دی حاضری قبول فرماوے. درود و سلام میں پڑھے سٹیج علیہ کے حضرات نے پڑھے, لیکن آقا علیہ الصلوۃ والسلام دا سچا فرمان سنو تے دلیاں ٹھارو محبت نال آکھو سبحان اللہ. آقا علیہ الصلوۃ والسلام دا سچا فرمان عظمت نشان ہے, جڑا بندہ میری ذات تے کثرت نال درود شریف پڑھسی دیہاڑے قیامت دے او بندہ میرے قرب وچ ہوسی. کیا ہوسی؟ قرب وچ ہوسی. سائیں دا ہن جڑا چاہندے نا قرب, سرکار دی چاہندے نا جڑا بندہ نزدیکی, او محبت نال آقا دی ذات درود شریف پڑھے اور اس عقیدت نال ہی محبت نال پڑھے جو حضور دا غلام کائنات دے کہیں کونے تے زہرا پاک دے پاک بابے دی بارگاہ وچ درود و سلام پڑھے آکو حسنین دا نانا مدینے وچ سن دے سن دے نا حضور. تو تسا عاشقاں مصطفیٰ سارے ڈھلے ڈھلے بیٹھے اور ہی محبت نال بہونا جو حسنین دے نانے دی پاک محفل وچ اساں بیٹھے ہیں, ساڈی تار مدینے جڑی ہونی چاہیے, ذکر چ ایک سرور تے ایک مزہ ہونا چاہیے. چند منٹ دی حاضری ہے, دنیا داری کام کار ہر شے بھلا کے تھا باو, ای محبت نال باو جو ہن آئے جلے ہے نا اون والے گھروں چل کے خالی ہے ہن جلے اٹھ سور رحمت نال جھولیا بھر کے اٹھ تھوڑے سامنے سارے ملک دی عظیم سرے کی دھرتی دا چمکدا ہویا سچ. جناب شہر اہل سنت حضرت علامہ مولانا قاری محمد نادر مہری صاحب او سونا پڑھ دے پین, اللہ پاک انہاں کو مزید علم و عمل برکت عطا فرماوے. اویسی صاحب دوال تولے سامنے اللہ پاک کی سونی حاضری دا صدقہ جو ہر جگہ تے حسنین دے نانے دی سونی نوکری پیش کرے نے. قبلہ غوث بخش قریشی صاحب اللہ پاک انہاں دے علم و عمل برکت عطا فرماوے, اور خاص طور تے جنہاں نے سونی محفل دا انعقاد کیتے زینت القرا فخر القرا قاری محمد منور حسین سعیدی صاحب, بہت سونا پروگرام سجائے. اللہ پاک کی سونی حاضری دا صدقہ ہی سونے پروگرام دا صدقہ سارے کو مدینے دی حاضری نصیب فرماویں. ہن میں بلا تمہید نعت شروع کریں گا میرے صاحب, لیکن ہی محبت نال لکھی ہوئی میرے بھی صاحب دی, لیکن کم از کم اگر بندہ دل لا کے محبت نال دل لا کے سرکار دی محبت وچ ہنج وہا کے اگر تار مدینے جوڑ کے سنے تے سنواوے چاسا سی ضرور چاسا دیے, اور اس محبت نال سنیے جو حضور دا غلام حضور آقا علیہ الصلوۃ والسلام رب دا سچا محبوب اپنے غلاماں دی سن دے سن دے نا تے منہ مدینے دو کر کے بندہ جی اگر دنیا داری دے یکے کماں کولو تھک کے جلے کوئی رشتہ دار کم نہ آوے آخو دنیا دا کوئی بندہ جڑے نیڑے نہ لگے آخر نے غریب تھی گئے والو حضور دی بارگاہ وچ اگر حضور دا غلام پیش کرے اپنی عرضی سن دے نا سرکار تا واسطے حضور دا غلام سچی محبت نال آقا دی بارگاہ وچ کیا بیٹھا دے. آ میں مدنی کو گل نال لوچا میں مندڑی کو گل نال لا چا جو تسا جیوے سردار سی جے تھی پڑ گئے, لیکن یار میرا ذوق آدھا بھائی ہاتھ کھڑے کر کے آپ سبحان اللہ.
बचे बदकार कमीने आ गए शाबाश तेरा तू लाके शहर मदीने आ गए बाबा वजन तो ढेरे गुनाह ना मेरे जी तुआडे दर ते आईया दर्द मेरे नहीं सुनदा कोई दर्द सुना दर्द सुनावणे आईया मैं विच हैं नसी ऐबा मैं दर्द सुनावण वन्या औजू ते गुलामो रब दा कुरान शागे दे वलो अन्नहुम इज़्ज़लमो अन्फुसहुम जाओ فاستغفر الله واستغفر لهم الرسول لوجد الله توابا رحيما صدقے کیونکہ ایسا سنیا دا سچا کی دائے آقا علیہ السلام تو سلام دے غلام جو دس لائک حساب دے مدنی سنیا کری آپ وفا صدا کوئی کہنے ہی واسطہ شابش لجپال تو حدیل سنگنی دے خدا آپ خدا صدا کوئی کہ نہیں ہی واسطہ حسن حسین دا سیاں کنی آپ چھڑا صدا کوئی ہی واسطہ حسن حسین دا کوئی کہہ نہیں توقیر دا پاک نبی سوڑا لجبال میں چھا صدا کوئی کہہ نہیں وزن تو دھیرے گناہ میرے تو آنے دلائی تے آئی آدھر میرے نہیں दर्द सुनावण आईया मैं विच हैं सही है बाजारा मैं विच हैं सही है बाजारा Yeah.
सुभान अल्लाह तकदीर तकदीर बदल सी उम्मती दे एक बार इशारा जैसे लोग बोले वैसे सब जिंदगी दे सही आप नजारा देश जग देख सी माहिर महाशय बच लजपाल सहारा या रसूल तेरे हिजर फिराक पे हाल किते ते नहीं माशरी बाकी हद हजारा बुढ़िया बेड़िया
साला पावा कासिद भेजा मेरा ठीक हाल बीमारा सैया यार दे बाजू मेरा जीवन पूरा नाशाद में कमली भोली को
लग मुलवे से जड़ा तू आसे Oh.
حسین و حسین ایکان جوانے او جرا کر بلے چھے بڑیا سبر وفا دا جج رہ گئے بنیا دین سلامتی دھج رہ گئے بے پرد خدا وہ چک چلنے نکھائے کتے وصل وصال دا حج رہ گئے پر فیض چوڑے سر سانگ تہا رکھی کھیر بطول دی لج رہ گئے واسطہ حسین و حسین دا سوڑا چلتی کراؤں دیدار سئی واسطہ حسین و حسین آیاش کی اس کے دیر پن کی راج کتے سارا ساتھ کو حیثی کربل وچے ایک دین سلام دلاج کتے بیا کوئی نادا کاج کتے سر لکھتے خجار دی نوک تلے لجپال حسین میراج کتے نوک تلے پتلے قاسم سیریا والا دوجہ سونیا دا سلطان قاسم دیلا شکو کی جایا اکبر کو چیدیا دیر لگی پیو بڑھڑا پتر جوان واسطہ حسین و حسین دا سوڑا جلدی کراؤ دیدار سی مندنے کو گل نال لا پارت گئے بند آؤ
ਖੁਦਾ ਇਹਨੇ ਔਖੀਆਂ ਜਈ ਸਾਡੀ ਭਾਰਤ ਹੈ ਹਾਏ ਸਭ ਪਾਰ ਪੁੱਜੀ ਸਾਡੀ ਭਾਰਤ ਗਈ ਜੈ ਜੈ ਆਮੈਂ ਆਮੈਂ ਤੁਹਾਡੇ ਜੈ ਜੈ ਆਮੈਂ ਆਮੈਂ ਤੁਹਾਡੇ ਆਵੇ ਹਾਵੇ ਕਾਲ ਸਹੀ ਮੈਂ ਮੰਦਰੀ ਕੋ ਗਲ ਨਾਲ ਮਦੀਨ ਤੋਂ ਕਰਕੇ ਹਜ਼ੂਰ ਦਾ ਗੁਲਾਮ ਅੱਖ ਵਿੱਚ ਨੀਰ ਵਹਾ ਕੇ ਸਰਕਾਰ ਦੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਕੀ ਆਖਣਾ ਦੇ ਕੋਈ ਮਦਨੀ ਇੱਕ ਗਾਲ ਮੁਕੇ ਬਈ ਚੋਲ ਦੇਵਾਂ ਮੇਰੇ